تے توں سن لے میری گل سن کاکا، اوتھے نائی نوں کہہ گیا تے اوہنوں کہہ جی بندے دس دئیں 100-200، ٹھیک آ؟ تے روٹی گھٹنی نئیں چاہیدی، گل ذہن چ رکھیں۔ اینے بھکھے سدنے آ ویاہ تے۔ توں میری گل سن، توں شہر جا، اوہ درزی نئیں جیہڑا مشتاق؟ ہاں جی، ہاں جی۔ اوہنوں جا کے نا، اوہنوں میرا ناپ اوہدے کول ہیگا، اوہنوں کہہ ابو واسطے اک سوہنی جیہی شیروانی تے نال میرا اک سہرا لے کے آ میرا پت۔ ہیں؟ سہرا، شیروانی؟ ویاہ شیروانی تیری، ویاہ اوہدا تے توں اپنا ناپ کیوں دئی جانا؟ ایہہ کی کہن ڈئے تسیں؟ ایہہ پت میرا ویاہ ہونا وا۔ ہیں؟ ہاں جی۔ ابا، تیرا ویاہ؟ ایہہ مطلب ایہہ ای، او تینوں میں حصہ دتا، توں تیویں لے کے نکل جانا۔ ایہدا میں ویاہ کیتا، ایہنے تیویں لے کے نکل جانا۔ تے مینوں کیہنے تے روٹی پکا کے دینی آ؟ ایتھے تاں سوہنیا، ایہہ تے میں گانے گاواں گا، جس دن میرا ویاہ ہووے گا۔ اودن ساڈا ٹبر تباہ ہوئے گا۔ ہاں۔ سن لا بڑھیا میری گل توں، ایڈا کتے ویاہ چڑھیا۔ او میں وی کہنا، جدوں اسیں کردے آں گھر جائیداد دی گل، او تیرے ستیں کپڑیں اگ کیوں لگدی اے تیرے بڑھیا؟ دیر دا اپنی خاطر لڑن ڈیا سی۔ تے ہور میں تیری خاطر لڑنا؟ گل سن لے بڑھیا۔ ہاں۔ ایہہ بڑا عجیب جیہا رواج ہونا کہ چھوٹے پت نے پیو دی دھون لاہ تی۔ ہیں؟ توں ویاہ کریں تاں ساڈی پنڈ چ نکاتی ہو جانی آ۔ اوئے، اسیں تے سوچدے رہے کتے گیم کھیلدا رہیا۔ ایہہ گیماں دوجیاں کھیلدا سی۔ اچھا۔ پھڑ کے بندوبست کر۔ آ اٹھے نا تاں، آ ساریا پستول پھڑ میرا۔ او ساریوں لاہن لگے آ۔ تینوں مگروں لاہن لگے آں۔ کی ہویا؟ ایڈا کہ ایدھر آ۔ اوئے، اوئے۔ لیا املی ایہنوں۔ لیا ایہدی پئی آ تے لے کے جا۔ ہیں؟ ایڈا ایہنے بننا لاڑا، لاڑے دا کھمبڑ تیرا۔ بندوبست جیہڑا توں شگن پاؤندا پھردا نا ویاہواں شادیاں دے۔ جائیداد دا حصہ کی منگ لیا، فوری تیار ہو گیا۔ جدوں حصے کیتے تاں ایہہ میں ویاہ کرنا۔ آ چل ادھر ایتھے۔ اوئے، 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 کتھے واڑن ڈیا؟ تیرا مسہری والا کمرہ۔ اوئے، میں مر گیا۔ آئی آ پھلاں والی۔ اوئے، لا ایتھے۔ اوئے، باہروں نہ بند کرو، میں اندروں کر لینا۔ کھلو جا، ایڈا شگناں دا کمرہ جیہڑا توں اندروں کنڈی لاؤنی بڑھیا۔ اوئے۔ اندر بیٹھا ہن توں۔ اوئے، ظلم کیتا تسیں پیو نال۔ ایہہ ظلم کرنا سی۔ ایہہ ظلم بھلا کیوں کیتا؟ آ سعدیے تے املی، میری سن لو گل۔ ہاں۔ ایہہ جدوں ایتھے ایہدا وچولا آوے نا، اوہنوں پھڑ کے اوہ ککر نال بنھنا جے۔ اوہنوں کہنا بڑھا ہو گیا ساڈا پاگل، ایہہ وڈھدا بندیاں نوں۔